بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس إن الله لا يهدي القوم الكافرين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے۔ درود و سلام امام کائنات امام اعظم امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ حضرات محترم، سب تو پہلے نمبر تے دعائیں کریے کہ اللہ جنہ تیریاں بندیاں نے تیرے رستے دے اندر قربانی کیتی ہے، اللہ پاک اپنی رحمت دے نال قربانی نو قبول فرما لے۔ اور دوسری دعائیں کریے کہ اللہ پاک جی جنہ نے اس سال تیرے گھر بیت اللہ دے اندر حج کیتا ہے، اللہ پاک انہاں دے حج نو
عمرے نو طواف نو سائی نو قربانی نو اللہ پاک قبول فرما لے اور اللہ پاک سانو سارے نو بار بار اپنے گھر دی حاضری نصیب فرمائے۔ حضرات محترم، نبی کریم علیہ السلام دی زندگی دا نا جی ایک بڑا ہی اہم اور منفرد عنوان تواڈے سامنے رکھنا چاہنا، اور اے عنوان نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زندگی مبارکہ دے آخری ایام اندر بیان فرمایا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زندگی مبارکہ دے اندر 4 عمرے کیتے نے۔ کنے عمرے؟ 4 عمرے 10 سالہ مکی زندگی دے اندر، اور ایک آپ علیہ السلام نے اپنی زندگی اندر حج کیتا ہے، اور جو حج آپ علیہ السلام اپنی زندگی اندر ایک ہی حج کیتا ہے، اور جڑا حج کیتا ہے انہوں کیا جاندہ ہے حجۃ الوداع۔ اس حج دے موقع تے نا آپ علیہ السلام نے اپنے صحابہ نو کئی مقامات تے کئی جگہ تے میدان عرفات اندر، میدان منا دے اندر، مزدلفہ دے اندر، یا جس مقام تے آپ نے مناسب سمجھیا اپنے صحابہ نو خطبہ ارشاد فرمایا، اور اس خطبے دے اندر نا آپ علیہ السلام نے اپنے صحابہ نو وعد و نصیحت فرمائی کہ میرے صحابہ، میں دنیا تو جا رہے ہاں، میرے جان تو بعد فلاں کام کرنا جے تے فلاں گناہ تو رکنا جے۔ آئیے جو آپ علیہ السلام نے اپنی زندگی اندر آخری حج کیتا ہے، اس حج دے موقع تے جڑا آپ علیہ السلام نے آخری خطبہ ارشاد فرمایا نا، او دے چند ایک پہلو جننے اج دے وقت اندر بیان ہو گے کران گے، باقی جو رہ گے پھر انشاءاللہ بیان کران گے، تو بڑے ہی پیار نال محبت نال توجہ کر کے خطبہ سماعت فرمانا، اور یہ ساریاں گلاں اصلاح معاشرہ تھے نے۔ اور ویکھو نا چند دن پہلا بھی 9 اور 10 ذوالحج نو امام کعبہ نے خطبہ ارشاد فرمایا، تسی سارے نے لائف بھی سنے آئے گا، اصلاح معاشرہ تے خطبہ ارشاد فرمایا۔ حمزہ دی تھوڑی جی آواز تیز کر۔ اور خطبے دا مقصد، معنی مفہوم بھی یہی ہے کہ بھائی اصلاح معاشرہ تے بات کی تھی جائے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تھوڑی جی اور کھول دے۔ آپ علیہ السلام ٹھیک ہو گیا بالکل۔ آپ علیہ السلام نے نا اپنے صحابہ کرام نو ویکھیا کر دے، پورے ہفتے دے اندر جو صحابہ کرام دے معاملات ہویا کر دے، جو کوئی یعنی کہ کوئی دیہاتی، کوئی عرابی، کوئی جو بھی معاملہ ہوندا، آپ علیہ السلام ممبر رسول تے کھڑے ہو کے اصلاح فرمایا کر دے، بھائی اے کم انج نہیں انج ہونا چاہیے۔ تو آئیے جو آخری خطبہ آپ نے ارشاد فرمایا تواڈے سامنے رکھا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن فرمایا، یا
ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الْكَافِرِينَ۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار۔ آئیے قرآن پاک دی اس آیت غور کیجئے۔ اللہ پاک نے فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک، فرمایا میرا سونا پیغمبر، میرا پیارا پیغمبر، اسی جو تواڈے سینے تے نازل کیتا ہے نال او جو قرآن اسی تواڈے سینے تے نازل کیتا ہے، فرمایا اس کتاب نو، اس قرآن نو، اس احکام نو لوگاں تک پہنچا دو۔ اللہ اکبر۔ اگلی بات فرمایا وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ، فرمایا میرا سونا پیغمبر اگر تسی نہ پہنچایا اسی سمجھاں گے تسی رسالت دا حق نہیں ادا کیتا۔ اللہ اللہ کتنی بڑی بات ہے، سمجھنا ذرا۔ فرمایا وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ، فرمایا سونیاں جو اسی تواڈے سینے تے احکام نازل کیتے نے، جو اسی قرآن تواڈے سینے تے نازل کیتا ہے، اگر تسی صحیح انداز نال لوگاں تک نہ پہنچایا اسی سمجھاں گے تسی رسالت دا حق نہیں ادا کیتا۔ ایتھے میں پیارے بھائیو ایک پیغام دینا چاہنا، عالم نو چاہیے صحیح طریقے دے نال قرآن اور حدیث بیان کرے، جیڑا نہیں بیان کردہ حق نہیں ادا کردہ پیا۔ مفتی نو چاہیے، محدث نو چاہیے، مناظر نو چاہیے اپنا صحیح طریقے دے نال، یعنی ڈنڈی نہ مارے، قرآن دیاں آیات نو تبدیل نہ کرے، میرے مصطفیٰ دے فرمان نو تبدیل نہ کرے۔ اللہ اللہ صحیح طریقے دے نال عوام الناس تک پہنچانا چاہیے۔ اللہ اللہ جیڑا بھی مسئلہ ہے عوام الناس تک صحیح انداز نال پیش کرنا چاہیے۔ دوسرے نمبر تے گل کر لئیے جناب، اللہ اللہ جڑا قرآن دا ایک ٹکرا سی سنیے، حدیث مصطفیٰ سی سنیے، ساڑھے تے بھی حق کے بلیغو انی ولو آیا، ساڑھی بھی ذمہ داری گئے اسی خطبہ سنیے تے جا کے جناب والا اپنے گھر والیاں دی اصلاح کریے، اپنی اولاد دی، اپنے رشتہ داران دی اصلاح کریے۔ تے جڑا بندہ انج نہیں کردہ حق نہیں ادا کردہ، فرمایا وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ، فرمایا سونیاں اسی جو تواڈے تے نازل کیتا ہے صحیح صحیح طریقے نال لوگاں تک پہنچا دو، اگر نہ پہنچاؤ گے رسالت دا حق نہیں ادا ہوئے گا، نبوت دا حق نہیں ادا ہوئے گا۔ اگلی بات کریے، فرمایا واللہ یعصمک من الناس، فرمایا میرا سونا پیغمبر لوگاں دی پرواہ نہیں کرنی، واللہ یعصمک من الناس، لوگاں تو نہیں جے ڈرنا، لوگاں دی پرواہ نہیں جے کرنی۔ اللہ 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 پاک فرماندے نے ہنج نہیں کہ جناب اینوں میں پیغام دواں گا اے ناراض ہو جائے گا، اینوں پیغام دواں گا اے دشمن بن جائے گا، انج نہیں کہنا۔ فرمایا واللہ یعصمک من الناس، لوگاں دی پرواہ نہیں کرنی، لوگاں تو نہیں ڈرنا، اسی آپ ہی تواڈی رکھوالی کر لواں گے، آپ ہی تواڈی نگہبانی کر لواں گے، آپ ہی جناب والا تواڈیاں حفاظتاں کر لواں گے۔ اللہ اللہ اور اللہ پاک فرماتے نے سونیا
جدوں بھی جناب والا کوئی حق پہنچاتا ہے نا لوگ دے دشمن بن جاندے نے، جدوں بھی کوئی دین دی تبلیغ کردا ہے نا ہر بندہ پیار کرن والا نہیں ہویا کردا، پیار کرن والے بھی ہویا کردے نے تے دشمن بھی ہویا کردے نے۔ سیدنا نوح دی زندگی نو پڑھو نظر آؤ، سیدنا نوح نے اللہ دی توحید دا اعلان کیتا، کتنے دشمن بن گئے۔ حضرت ابراہیم دی سیرت نو پڑھو نظر آؤ، توحید دا اعلان کیتا، کتنے دشمن بن گئے۔ سیدنا عیسیٰ دی زندگی نو پڑھو، توحید دا اعلان کیتا، کتنے لوگ دشمن بن گئے، حتیٰ کہ سولی تے لٹکانا شروع کر دیتا۔ اللہ لا ارادہ بنا لیا۔ میرے پیغمبر دی سیرت پڑھو نا، توحید دا اعلان کیتا، لوگ دشمن بن گئے، اپنے بیگانے بن گئے۔ اللہ لا حضرت ابو بکر دی سیرت پڑھو نا، توحید دا اعلان کیتا، لوگ دشمن بن گئے۔ ہر دور اندر آج بھی انجی گندہ پہ آئے نا، لوگ توحید دا اعلان کر دینے تے اپنے بیگانے بن جاندے نے۔ اللہ اللہ قرآن دی دعوت دیتی جائے، حدیث مصطفیٰ دی دعوت دیتی جائے۔ ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم، جنہ لوگاں دے دلاں تے موراں لگ گئیاں نے، جنہ لوگاں دے کناں تے موراں لگ گئیاں پردہ گئے، جنہ لوگاں دیاں اکھاں تے پردہ گئے، وہ لوگ قرآن سن دینے حدیث سن دینے تے دشمن بن جاندے نے۔ اللہ اللہ تے جڑے جناب والا ہدایت اختیار کرنا چاہتے ہیں، قرآن سن دینے حدیث مصطفیٰ سن دینے تے ہدایت والے بن جاندے نے۔ فرمایا سونیا لوگاں دیاں پرواواں نہیں کرنیاں، واللہ یعصمک من الناس، انہاں لوگاں دے جناب والا اسی آپ ہی تواڈی حفاظتاں فرما لواں گے۔ مینوں یاد آیا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرما دیاں نے، اے آیت نازل گون تو پہلا اللہ دے پیغمبر فرمایا کردے سن کون صحابی جڑا پیرا دوے تے میں آرام کر لواں رات نو۔ ایک دن کوئی صحابی جناب والا دروازے تے پیرا دین واسطے نہیں آیا، تے اللہ دے نبی فرماندے نے عائشہ آج کوئی پیرا دین واسطے نہیں آیا۔ انی گل کیتی ہے تے جناب والا اللہ اللہ تلواراں دے کھڑکن دی آواز آئیے نا، اللہ جناب والا تیران دی آواز آئیے نا۔ میرے پیغمبر فرماندے نے کونے کونے جڑا جناب والا تلواراں نو کھڑکان دا پیا اوزار نکال دا پیا ہے۔ تے حضرت سعد بن ابی وقاص عرض کر دینے سونیا میں تواڈے دروازے تے قادر ہویا، میں تواڈا پیرا دین واسطے آیا، سونیا تسی آرام کرو نا، تواڈا خادم پیرا دیندا ہے نا۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے نبی دی بیوی سید عائشہ صدیقہ فرماندیاں نے جدو قرآن دی آیت نازل ہوئی نا، واللہ یعصمک من الناس، میرا پیغمبر اسی آپ ہی تواڈیاں کی حفاظتاں فرما لوانگے۔ انہاں لوگاں دی پرواہ اتھ میں ایک اور گل کرنا چاہنا، او سونیاں لوگاں دی پرواہ نہ کریا کر، شادی دے موقع تے جناب کوئی ناراض ہوندا ہے تے ہو جائے، میرے نبی دی حدیث دی مخالفت نہیں کرنی۔ اللہ اللہ فوتگی دے موقع تے اگر کوئی ناراض ہوندا ہے تے ہو جائے، میرے پیغمبر دی حدیث دی مخالفت نہیں کرنی۔ اللہ زندگی دے کوئی بھی ایام اندر کوئی جناب والا ناراض کندے تے گو جائے، کوئی قریب آندے تے آ جائے، مگر زندگی اندر مشن بنا لے، زندگی اندر عقیدہ بنا لے، منگج بنا لے، زندگی دے اندر ایک قدم بھی اٹھانا ہے تے اللہ دے رسول دے طریقے دے مطابق اٹھانا ہے۔ فرمایا واللہ یعصمک من الناس، اللہ دے نبی جی
تسی غم نہ کرو پریشان نہ گو اللہ سیدہ فرما دیاں نے جدو قرآن دی آیت نازل ہو گئی کوئی بھی صحابی میرے پیغمبر تے دروازے تے ہوندا پیرا دین واسطے اللہ دے نبی فرما دینے جاؤ بھئی اپنے گھران دے اندر جا کے آرام کرو اللہ دی تبلیغ میں کردہ پیاں اللہ میریاں آپے کی فاستہ فرما لے گا فرمایا چلے جاؤ تو انہوں ضرورت جدہ مشن اسی لوگاں تک پہنچاندے پہ ہاں جس رب نے سانو نبوت دیتی ہے ختم نبوت دا تاج سرتے سجایا ہے اور رب کدی سانو رسوا ہون دے گا بولو ایسے طریقے دے نال میرے بھائیو اللہ پاک فرمانے ہیں تو میرا ہوتے جا بلغو عنی ولو آیا تو میری ایک عید قرآن دی لوگاں تک پہنچاتے صحیح حدیث مصطفیٰ لوگاں تک پہنچاتے صحیح اسی آپ پہ تیریاں حفاظتاں بولو تے اسی پتہ کی آنے ہیں اسی آنے ہیں کاری جی اگر شادی تے نا اسی بینڈ باجا نہ لے آندہ تے پھوپھو ناراض ہوندی پئی ہے شادی تے بینڈ باجا نہ لے آندہ تے منڈے دے ماموں ناراض ہوندے پے نے فلان ناراض ہوندا پے آسمانہ تو آواز ہوندی ہے انہاں نو راضی کر لے مگر تیرے تے رب ناراض ہو گئے فرمایا لوگاں دی پرواہ نہ کرو واللہ یعصمک من الناس فرمایا لوگاں دی پرواہ نہ کرو انہاں لوگاں دے سامنے رب آپ ہی تہاڈا حفاظت کرے گا تے زندگی دا مشن بنا لو قرآن اور حدیث بھی لوگاں تک پہنچانا ہے تے قرآن اور حدیث دی مخالفت بھی کرنی بولو زندگی دے ہر مشن اندر ہر شعبے اندر کوئی ناراض ہندہ ہوئے حق بیان حق تے عمل اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے گن جناب والا اللہ دے قرآن پاک دی آیت دا ترجمہ ہو گیا اور جناب والا سننا دراؤ میرے پیغمبر نے حجۃ الوداع دے موقع تے کی پیغام دیتا حجۃ الوداع دے موقع تے میرے پیغمبر نے اپنے صحابہ تک کی پہنچایا یہی گل ہوئی ہے نا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک سونے جو سی تواڈے تے نادل کیتا ہے نا وہ پہنچا دو آئیے سننا ذرا کی پہنچایا اللہ دے پاک پیغمبر سب تو پہلا جناب والا اللہ دے نبی نے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دینے اینج کر کے اللہ دے پاک پیغمبر میدان عرفات دے اندر آئے یعنی میدان عرفات یوم عرفات 9 ذوالحج والے دن اللہ دے نبی میدان عرفات دے اندر آئے نے تے اینج کر کے مقام نمرہ گئے آج کل اتھے جناب اللہ پاک دا بڑا سونا گھر بنایا مسجد نمرہ بنایا اتھے جناب صحابہ کرام نے خیمہ لگا دیتا اللہ دے نبی اس خیمے دے اندر داخل ہو گئے تے اللہ دے نبی آرام فرما دے پینے آرام فرما دیاں اینج کر کے سورج جناب ڈال گیا ہے سورج دیاں شعاواں سورج دی تپش ختم ہو گئی ہے نا تے اللہ دے پاک پیغمبر اپنے خیمے چو باہر نکلے فرمایا میرے صحابہ کرام اے جڑی میری اونٹنی ہے کسوہ اونٹنی دا نام سینا پتہ چلیا اونٹنی نال محبت میرے پیغمبر بھی فرمایا کر دے سن اونٹنی میرے پیغمبر نال محبت کر دی میرے پیغمبر اونٹنی نال محبت کر دے اور یارو میں سندھ دے بندے نو پیغام دینا چاہنا اور ظالمان تینو شرم کیوں نہیں آئی جاندار تے بے زبان تے ظلم کر دیا اللہ مل کے دعا کر لو اللہ سونے انہیں جناب ظلم کیتا ہے اللہ نے تیری مخلوق تے ستم کیتا ہے اللہ نے تباہ کو برباد فرما اور اسے طریقے دنال ایک اور دعا فرما لو اللہ
تے جناب والا اونٹنی سی نال اللہ اللہ مسلمان دا دل نرم ہویا کر دے نال مسلمان دا دل بڑا ہی نازک ہویا کر دے نال دوسری دعا کر لو اللہ سونیاں فلسطین دے اندر جڑے چھوٹے چھوٹے بچیاں نو کٹیا جا رہے ہیں اللہ جڑے مسلماناں تے ظلم و ستم کر دے پینے اللہ انہاں نو بھی نیست و نابود فرما ایتھے میں کہ گل کرنا چاہنا اللہ دے محبوب پیغمبر انج صحابہ کرام نال چلتے چلتے جا رہے نے ایک رستے تو گزر دے جا رہے ایک اونٹ دوڑ دا میرے پیغمبر دے کول آیا ہے نا اللہ اللہ میرے پیغمبر سننا ذرا سننا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ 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 دے پیغمبر دے کولوں اٹھایا ہے ہنج کر کے صحابہ بیان کر دینے اللہ دے نبی دے کان مبارک نال انہیں اپنے لب لگا لینے ہلانے شروع کر دیتے بڑبڑانا شروع کر دیتا سانو کوئی نہیں سمجھوں دی پہ کہ اونٹ کی کہندہ پہ ہے اللہ ادھروں اونٹ میرے پیغمبر نو گال دس دا پہ ہے ادھروں اکھاں میرے پیغمبر دیاں برس دیاں پیانے اللہ دے نبی فرما دینے سننا ذرا اللہ دے نبی فرما دینے میرے صحابہ کرام دا مالک کونے صحابہ دینے سونیاں فلان بندہ دا مالک فرمایا بلا کے لے کے آندہ جائے آگیا مالک اللہ دے نبی فرما دینے او بیلیا اونٹ تیریاں شکایتاں لگاندہ پہ ہے اونٹ تیرا جناب والا تیری وجہ تو بڑا تنگ تے پریشان او یارو جدا کلمہ میں تے دوں پڑے ہے او پیغمبر اونٹ دی تنگی برداشت نہیں کردہ آج توں کنج مسلمانہ نو تنگ کر لینا ہے آج توں کنج مسلمانہ دا دل دکھا لینا ہے اللہ دے نبی فرما دینے او میرے پیارے بیلیا گل سننا اونٹ تیریاں شکایتاں لگاندہ پہ ہے میرا مالک میرے کولو کام زیادہ لیندہ ہے چارہ میں نو کٹ دیندہ ہے اللہ دے نبی فرما دینے اگر تو ادھتے ظلم کریں گا تے اونٹ میں نو فروخت کر دے اللہ دے نبی جی میں وعدہ کرنا آج تو بعد کام بھی کٹ لوانگا تے چارہ بھی زیادہ ڈالانگا اللہ اللہ اس حدیث تو میں نو تے تینو پیغام ملیا جانوران تے ظلم نہیں کرنا جانوران نال پیار تے محبت کرنی ہے انسانہ نال بھی پیار تے محبت کرنا ہے آئیے میں اپنی عنوان دی طرف آنا چاہنا اللہ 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 دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے میرے صحابہ ہے جڑی میری اونٹنی کسوائے نا ادھے تک جاوا رکھ دیتا جائے رکھ دیتا گیا اللہ دے نبی انج کر کے اونٹنی تے سوار ہو گئے اور اونٹنی چل دی جا رہی ہے نا میدان عرفات دے درمیان اندر اونٹنی پہنچی ہے نا جتھے لوگاں دا جمع غفیر ہے نا اللہ دے نبی فرما دینے میرے صحابہ جمع گو جاؤ صحابہ جمع گو گے اللہ دے نبی ان جناب والا پہلی وصیت فرما دینے فرمایا ان دماءکم و اموالکم حرام علیکم بڑی پیاری وصیت فرمائی فرمایا میرے پیارے صحابہ کرام اِنَّا دِمَاءَكُمْ وَأَمْوَالَكُمْ حَرَامٌ عَلَيْكُمْ فرمایا میرے صحابہ کرام جنج اے دن گرمت والا ہے مگینہ گرمت والا ہے شہر گرمت والا ہے انجی مسلمان دا خون بھی حرمتہ والا ہے اللہ اللہ گال سننا درا اللہ دے نبی فرما دینے اور میرے صحابہ جنج اے دن دی عزت مسلمان کر دینا انج مسلمان دے خون دی بھی عزت کرنی ہے نا جنج اس مگینے دی عزت یعنی کہ ذوالحج دا مگینہ حرمت والا ہے اللہ دے نبی فرما دینے
جنج بندہ اے مقینے دی حرمت دا خیال کر دے نا، اے دی عزت کر دے نا، انج جناب والا اے مسلمان دے خون دی بھی عزت کرنی ہے نا، جنج بندہ اے شہر دی حرمت دا خیال رکھ دے نا، اس شہر دی اندر کوئی بندہ ظلم و ستم نہیں کردہ، فرمایا انج مسلمان دے خون دی بھی عزت کرنی ہے۔ یعنی اللہ دے نبی فرماندے نے ناجائز کسے نو قتل نہیں کرنا، پہلی وصیت میرے پیغمبر نے بیان فرمائی، فرمایا ناجائز قتل نہیں کرنا۔ آج دیکھیے ذرا نا قتل ہون والے نو پتہ ہے میں قتل کیوں گندہ پیا، نا قتل کرن والے نو پتہ ہے میں قتل کیوں گندہ پیا۔ اللہ اللہ چند ٹکیاں دی خاطر مسلمان دے خون دا پیاسا بن گیا ہے۔ اللہ ایک دکان دی وجہ تو مسلمان دے خون دا پیاسا بن گیا ہے، ایک مکان دی وجہ تو مسلمان دے خون دا پیاسا بن گیا ہے۔ اللہ مکان تے دور دی گل لے، اللہ دکان تے دور دی گل لے، ایک وٹ بننے دی وجہ تو مسلمان دے خون دا پیاسا بن گیا ہے۔ اولاد جیڑی ہے ماں باپ نو روٹی دی وجہ تو قتل کر دی پئی ہے، اللہ اللہ، اور ماں باپ روٹی دی وجہ تو اولاد دا قتل کرواؤں دے پینے۔ او یارو کی بن گیا اللہ دے نبی فرماندے نے ان دماءکم حرام علیکم، فرمایا مسلمان دا خون مسلمان تے حرام گئے، قتل و غارت بڑھتا جا رہے ہے، زمین تو رحمتاں اٹھ دیاں جا رہی نے، خون بڑھتا جا رہے ہیں، اللہ دیاں رحمتاں ختم ہوندیاں جا رہی نے، بے برکتیاں جناب والا عام ہوندیاں جا رہی نے۔ اللہ اکبر ہے چند دن پہلے دی بات ہے نا، کشمیر دے اندر مظفر آباد ہے قربانی والے ایام دے اندر واقعہ گویا ہے نا، اللہ 4 ویر نے تھے ایک باپ قربانی دا گوشت کر دے پینے نا، اللہ اللہ ایک ویر اندے اے گوشت دا حصہ مینوں چاہی دے، دوسرا اندہ مینوں چاہی دا، آپس اندر لڑائی چگڑا گو گیا ہے نا، چھوٹے ویر نے گھروں جناب والا پستول لے کے آئے، اپنے وڈے ویر نو قتل کر کے رکھ دیتا، اینا دینا دی گل لینا یار، اوے گوشت دیاں چاند بوٹیاں تو ویر دا قاتل بن گیا ہے، او یارو کی بن گیا، اللہ دے نبی فرما دینے مسلمان دا قاتل نہیں ہونا چاہیے دا، مسلمان نو چاہیے دے مسلمان دے خون دی حفاظت کرے۔ آئیے اگلی حدیث سننا درا، اللہ دے نبی دے بڑے پیارے صحابی قرآن دی ہے سننا درا، فرمایا وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ خَالِدًا فِيهَا وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِ وَلَعَنَهُ وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِيمًا۔ اللہ اکبر، اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے جناب والا 5 سزاواں قاتل دیاں بیان فرمائیاں، فرمایا وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ خَالِدًا فِيهَا، پہلی سزا فرمایا جڑا بندہ مسلمان نو قتل کر دینا، مسلمان دا قاتل، فرمایا سب تو پہلی سزا جہنم، انہوں جہنم رسید کیتا جائے گا، خالدن فیگا، ہمیشہ واسطے جہنم رسید کیتا جائے گا، وغضب اللہ کو او دیتے اللہ دا غضب گئے، ولعنہ کو اور اللہ دی لعنت گئے، وعد لہو عذابا عظیما۔ اللہ پاک نے سائت اندر 5 سزاواں بیان فرمایا جڑا بندہ مسلمان دا قاتل گئے جہنم اندر جائے گا، ہمیشہ جہنم دے اندر رہے گا، وغضب اللہ دا غضب اس بندے تے نازل ہوئے گا، ولعنہ اور اللہ دی لعنت اس بندے تے برسے گی نا، عذابا عظیما، اور اس بندے واسطے اللہ پاک نے بڑا بڑا عذاب تیار کی تے نا۔ او یارو چھوٹی چھوٹی گل تے اسی جناب والا
والا مسلمان نو قتل کر دینے اللہ اکبر اللہ آئیے کن حدیث مصطفیٰ سننا ذرا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ کو بیان کر دینے فرماندے نے اللہ دے پاک پیغمبر نے فرمایا کائنات دے لوگو اے جڑا زمینہ اور آسمانہ دے اندر جتنیاں بھی مخلوقہ نے فرمایا ساریاں مخلوقہ مل جان ایک مسلمان دے قتل دے اندر شریک ہو جان اللہ پاک ایک بندے مسلمان دے خون دا بدلہ لین واسطے اللہ ساریاں نو جہنم دے اندر سٹ دے گا او یارو قتل نہیں کرنا چھوٹی چھوٹی گل تے لڑائیاں تے جھگڑے نہیں کرنے اے میرے پیغمبر دیاں آخری وصیتاں نے آخری خطبے دا پیغام گئے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمانے نے میرے پیارے صحابہ کرام اینج کر کے کل قیامت والا دن ہوئے گا فرمایا اللہ دی عدالت دی اندر اللہ دی عدالت دی اندر اینج کر کے جناب قاتل بھی آ جائے گا مقتول بھی آ جائے گا مقتول کہے گا اللہ سونیا تیری عدالت دی اندر نا انصافیاں نہیں ہوندیاں اللہ سونیا اے قاتل انہوں پوچھنا انہیں میں کیوں قتل کیتا ہے نا اللہ سونیا جی انصاف چاہیے ہے اللہ پاک فرمانگے اور میرا بندہ دسنا انہوں کیوں قتل کیتا ہے اے دے کول کوئی جواب نہیں ہوئے گا اللہ پاک فرمانگے فرشتیوں انہوں پکڑ لیا جائے جکڑ لیا جائے اور جہنم دے اندر اندے منہ سٹ دیتا جائے اللہ اکبر اللہ کتنی بڑی سزا کہ اللہ دے اینو کوشش کریا کرو نہ چھیڑیا کرو آج نہ مکمل ایدی آواز نہ ڈسٹرب ہے مکمل میں محسوس کر رہے ہیں تسی بھی کر رہے ہو کوشش کریا کرو بچیو اینو نہ جڑا نہ کوئی مسئلہ نہ بنایا کرو تاکہ پورے جمعے دے اندر جو ماحول ہے وہ خراب نہ ہویا کرے اینو سمجھنا اسی ہے ایدے تے گفتگو اسی کرنی ہے تو لہذا کوشش کریا کرو کہ انہوں کوئی مسئلہ نہ بنایا کرو کتنی بڑی سزا ہے فرمایا کہ قاتل اور مقتول دونوں اللہ دی عدالت دے اندر آ جان گے تے اللہ دی عدالت دے اندر نا انصافیاں بولو انج نہیں ایتھے دے جناب والا میں نے ایک بات یاد آ گئی ساڑھے شہر دے کاری قدرت اللہ صاحب نے انہوں نے گل سنائی ایک دفعہ پاک بدن پروگرام سی تو پروگرام تے حاضری ہوئی اتھے کاری قدرت اللہ صاحب نے گل سنائی آندے نے اے جڑا پاک پتن ہے نا فرمانے نے کہ پاک پتن دے اندر ایک بندے نے 9 قتل کیتے کنے قتل 9 قتل کر لے 9 قتل کرن تو بعد کدی سجے کدی کھبے دوڑدا پھڑے اور جو وکیل مقرر کیتا نا وکیل نال ساری ڈسکس ہوئی کہ ان کی کرنا چاہیے ہے وکیل نے کہا ساڑھے بس دی ان بات ہاں جنہیں فیصلہ کرنا ہے او دے نال ہی مل جا کوئی گل بات کر لے اللہ ماشاءاللہ سارے انج او پرائیویٹ طریقے دے نال جا کے ملیا نے کہا ہاں جی بھائی تو انہوں بھی پتا میں قاتل ہاں تے تو انہوں یہ بھی پتا ہے کہ میری سزائے موت ہے مگر میں مرنا چاہتا جج نے کہا جی مرنا نہیں چاہتا تھے اے پیسے یعنی کہ مرنا نہیں چاہتا تھے ساڑھی ڈیمانڈ پوری کر دے انہوں نے پوچھا کی ڈیمانڈ انہوں نے کہا 9 بندے قتل کی تھے ہی تے کم از کم 9 تے 36 لاکھ روپیہ جڑا نا سانو دے دے انہیں بیگ پریا لیا کے سامنے رکھ دیتا انہیں کہا لیا جتھے مردی چلا جائے انشاءاللہ دن کوئی پوچھن والا دنیا دی عدالت دے اندر کوئی نہیں پوچھ سکدا مگر اللہ دی عدالت دے اندر کوئی چھڑا سکدا اتھی انصاف ہوئے گا اللہ دے نبی علیہ السلام فرمایا من لقی اللہ جڑا بندہ اللہ دے نال ملاقات کرے گا اس حالت دے نال کس حالت دے نال 2 گناہ نہیں ہون گے دے اعمال نامے دے اندر ایک شرک نہیں ہوئے گا تے دوسرا قتل بولو شرک نہیں ہوئے گا تے قتل نہیں ہوئے گا فرمایا کہ اللہ پاک کے دے دوسرے گناہاں نو اپنی رحمت نال معاف کر کے
اپنی جنت دا حقدار بنا دے گا۔ تے جدے عمال نامے دے اندر 2 گناہ نکل آئے، شرک اور قتل، فرمایا کہ اللہ پاک نو معاف، ہاں زندگی اندر توبہ کر لئیے تے رب معاف کرن تے قادر ہے، مگر اس بھائیو کبیرہ گناہ تو بچنا، غصہ برداشت کیجئے، غصے تے کنٹرول کیجئے، زبان تے کنٹرول کیجئے۔ اللہ دے نبی نے فرمایا، ایک صحابی میرے پاک پیغمبر دے کول تشریف لے کے، سونیا کوئی وصیت؟ فرمایا لا تغضب، غصہ بولو، لا تغضب، غصہ نہیں کرنا۔ حضور کوئی وصیت؟ فرمایا لا تغضب۔ حضور کوئی وصیت؟ فرمایا لا تغضب، غصہ۔ فرمایا میرے پیارے صحابی تو 3 دفعہ سوال کیتا ہے وصیت دا، میں 3 دفعہ تینوں وصیت کی تھی، لا تغضب لا تغضب لا تغضب، غصہ نہ کر۔ فرمایا کہ جڑا غصے تے قابو پا لے گا 1000 گناہاں تو محفوظ ہو جائے گا۔ تے اج ساڈا غصہ کنٹرول، چھوٹی چھوٹی گل تے اسی جناب عزت پمال کر دینے ہاں، مسلمان دا خون ختم کر دینے۔ پہلی وصیت میرے پیغمبر فرما دینے، مسلمان نو مسلمان دا قاتل بولو نہیں ہونا چاہیے دا، بلکہ مسلمان نو مسلمان دا رکھوالا ہونا چاہیے۔ اللہ اکبر اللہ، حضرات دی وقار سننا ذرا سننا، حضرات دی وقار۔ دوسری وصیت اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، ان دماءکم و اموالکم حرام علیکم۔ اللہ دے نبی فرمانے نے ان دماءکم و اموالکم، فرمایا مسلمانو مسلمان دا مال ناجائز طریقے نال کھانا نہیں چاہیے۔ اللہ اکبر اللہ، اللہ دے قرآن نے بھی بیان کیتا، فرمایا یا ایھا الذین آمنوا لا تاکلوا اموالکم بینکم بالباطل۔ فرمایا کائنات دے لوگو، ایمان دا دعویٰ کرنے والو، آپس اندر ایک دوسرے دا مال جڑا ہے نا بالباطل، باطل طریقے نال ناجائز طریقے نال نہ استعمال کرو۔ آج حضرات دی وقار ہندہ پیا انج کے نہیں ہندہ پیا، اے میرے پیغمبر دے آخری خطبے دیاں آخری وصیتاں نے۔ اللہ دے نبی فرما دینے، فرمایا باطل طریقے دنال مال نہیں کھانا چاہیے دا۔ ہن باطل طریقے مال کھان دے جناب ناجائز طریقے سننا ذرا۔ اللہ اکبر، جیڑا بندہ چوری کر کے مال کھاندا ہے ناجائز کھاندہ پہ ہے، آج اسی معافی نہیں دیں دے۔ کوئی جناب والا جتی چوک کے لے جاندہ، کوئی موبائل چوک کے لے جاندہ، کوئی سوٹ جناب چوک لیندہ، کوئی جناب والا کسے دیاں مجھاں کسے دا کیش ہے، یعنی کہ اسی معافی نہیں دیں دے۔ سننا دراز اے میرے ویرو، ناجائز طریقہ کے مال کھاندہ، حرام طریقہ کے مال کھاندہ۔ اور اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ چوری کردہ پھڑیا جائے، چوری کردہ گواہ مل جان، اللہ دے نبی فرما دینے او دا ہاتھ کٹ دیتا جائے۔ اللہ اکبر اللہ۔ اگلی بات سننا، ناجائز طریقے نال مال کھانا، جیڑا بندہ جناب والا ڈاکہ ڈال کے مال کھاندہ ہے نا، حرام کھاندہ پہ آئے، دھوکہ تے فراڈ دے کر کے جناب ملاوٹاں کر کے مال کھاندہ ہے، ناجائز کھاندہ ہے تے حرام کھاندہ ہے۔ اے بارے اللہ دے نبی نے فرمایا فَلَيْسَ مِنَّا، جیڑا بندہ دھوکہ دے کے فراڈ کر کے فریب کر کے جناب اور جناب والا ملاوٹ کر کے 2 نمبر چیزاں دے کر کے جناب مال انج کر کے کماندہ ہے نا، فرمایا فَلَيْسَ مِنَّا، او دا میری امت دنال کوئی تعلق نہیں۔ اگلی گل سننا ذرا، اللہ دے نبی فرماتے نے
جیڑا بندہ جناب والا اینج کر کے جناب سودی کاروبار کردا ہے، حرام کھاندا پیا ہے، اللہ رشوتاں لین والا حرام کھاندا پیا ہے، ناجائز زمین تے قبضہ کر کے جیڑا بندہ کسے دا پلاٹ، کسے دی دکان، کسے دا مال ضبط کر کے کھاندا ہے، اللہ دے نبی فرماندے نے حرام کھاندا پیا ہے۔ انہاں چیزاں تو میرے پیغمبر نے منع فرمایا۔ آئیے رشوت جیڑا لین والا، سودی کاروبار کرنے والا، اللہ دے نبی نے فرمایا اے دا مال پاک نہیں جے، اے دا مال گرام ہے، انہاں چیزاں تو بچنا چاہیے۔ اور اللہ دے نبی نے فرمایا الراشی والمرتشی کلاہما فی النار، فرمایا میرے پیارے صحابہ کرام، جیڑا بندہ رشوت لیندہ ہے، جیڑا بندہ رشوت دیندہ ہے، کلاہما فی النار، دونوں جہنم دے ایندھن نے، دونوں جہنم دے جناب والا جہنم دے اندر جلن گے، جہنم دے اندر رہن گے۔ آج ذرا دیکھئے ساڑھے ملک دے اندر کیڑا ادارہ ہے جڑا رشوت تو پاک تے صاف رہ گئی ہے، اللہ ماشاءاللہ، اللہ چپڑاسی تو لے کے حکام بالا تک ہر بندہ رشوتاں لیندہ پہ ہے۔ ماڑا بندہ جناب جا کے اندھے میرا کام کر دو، او دا کام رشوت تو بغیر نہیں گندہ پیا، سنیا جدرا او میرے ویرو رشوت تو بچ جاؤ۔ اللہ اکبر، اللہ حج جناب والا رشوت جناب اسی بڑا کچھ کرنے حرام کھائی جانے مگر پتہ کوئی نہیں۔ اللہ دے نبی نے فرمایا ان دماءکم و اموالکم حرام علیکم، فرمایا مسلمان دا مال تواڈے تے ناجائز طریقے نال کھانا گرام کر دیتا گیا۔ مسلمان نو تے چاہیے مسلمان دے مال دی رکھوالی کرے، مسلمان دے مال دی حفاظت کرے۔ آج اسی آپ ہی لوٹیرے بن گئے، آپ ہی چور بن گئے، آپ ہی ڈاکو بن گئے، آپ ہی مسلمان دا مال ناجائز طریقے نال کھاندے پے۔ اللہ اکبر، اے وکیل صاحب، جج صاحب، اے جڑا اینا، اے جڑا میرے نال دا گارے نال، اے 3-4 بچے چھوٹے چھوٹے نے نال، باپ دنیا تو چلا گیا ہے، انج کرو نا اینا دا پلاٹ تے دکانہ میرے نام لگا دیتیاں جان۔ اللہ جج تے وکیل تے منشی آندہ ہے، اور نہیں یار انج نہیں کرنا چاہیے، رشوت دیندہ ہے، نال آندہ ہے جج جی توانو کوئی پوچھن والا نہیں، وکیل جی توانو کوئی پوچھن والا نہیں، انہاں دا کوئی بھی والی وارث نہیں، اے چھوٹے چھوٹے بچے نے، ایک کی عورت ہے، ایک کچھ نہیں کر سکتے، او منیا ویر سونیا دنیا تے کچھ نہیں کر سکتے، دنیا تے تینوں کوئی نہیں پوچھن والا، کل قیامت والے دن تینوں کوئی چھڑان والا نہیں ہوئے گا۔ ناجائز طریقے نال یتیمہ غریبہ مسکینہ دا میرے پیغمبر نے آخری خطبے اندر پیغام دیتا ہے، ناجائز طریقے نال مال نہیں جے کھانا۔ اللہ اتھے میں ایک واقعہ بیان کرنا چاہنا، او سننا ذرا، مر میں بھی جانا ہے، مر تسی بھی جانا ہے، دنیا میں بھی چھڑ جانا ہے، دنیا تسی بھی چھڑ جانا ہے، دنیا امانتدار نے بھی چھڑ جانا ہے، دنیا جناب والا رشوتاں لین والے نے بھی چھڑ جانا ہے، مگر گل سن لے کامیاب وہ بندہ ہے جیڑا دنیا تو جاندہ گئے تے لوگ کہن اللہم اغفر لگو، اللہ انہوں معاف کر دے، اللہ دے تے رحمتاں دا نزول فرما دے، اللہ سونے آم ہدیاں آخری منزلہ آسان فرما دے۔ اللہ اکبر، اللہ ایک واقعہ سننا ذرا، اوکاڑا شہر دا واقعہ ہے نا، ایک عورت ہے نال 3 چھوٹے چھوٹے بچے نے، 2 بیٹیاں نے تے ایک بیٹا گئے، صبح دا ٹائم قبرستان دے اندر پہنچے نے نا، اللہ اکبر، اے عورت دے بچیاں نے ہاتھ اٹھائے نے، نال عورت نے بھی ہاتھ اٹھائے نے، عورت بد دعاواں
کر دی پئیے تے بچے آمین کہندے پے نے عورت آندی ہے اللہ سونیا تو میرا خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے اللہ سونیا انصاف کرنے والا ہے مالکہ میں بد دعاواں کرنیاں اے جڑا قبر والا ہے اللہ قبر نو جہنم دی اگ نال بھر دے اللہ بندے نو جناب والا جہنم دا ایندھن بنا دے ایک بندہ جڑا واقعہ بیان کردا ہے نا آندا میں اپنی امی ابو دی قبر تے دعاواں کرن واسطے پہنچی ہاں میں جدوں سنیا اے عورت رو رو کر کے آندی ہے اللہ اے بندے دی قبر نو اگ نال بھر دے اللہ اے بندے نو جہنم دا ایندھن بنا دے اے بندہ آندا میں اپنیاں دعاواں بھول گیا میرے پیران دے تھلوں زمین نکل گئی پسینیوں پسینی ہو گیا ایتھے تے لوگ آندے نے آکے دعاواں کر دینے اللہ میرے ابو نو معاف کر دے اللہ میری امی نو معاف کر دے اللہ میرے رشتہ دارانو جنت عطا کر دے ایک انج دیاں دعاواں تے بد دعاواں کر دی پئیے میں عورت دے قریب چلا گیا جلدی دنالو دے سر تے ہاتھ رکھیا بہنا انج دیاں بد دعاواں نہیں کری دیاں ایتھے تے معاف کر کے دعاواں کری دیاں نے اللہ جنت دے دے اے بی بی رو کیا دیو ویرا اگر تم میرا غم سنے گا تے تم گران ہو جائیں گا اللہ اے جوان آندے اے ویر آندہ اللہ دا بندہ آندے ہاں میری بہنا دسنا تیرا کی غم میں دسنا تیرے تے کی ظلم کیتا ہے اللہ اکبر اے عورت رو کے آندی ہے ویرا اللہ پاک نے میرے خامد نو جنابے والا حالات بڑی نارمل سنڈا حالات بڑے ناساز سننا اسی غریبی دے اندر زندگی گزر بسر کر دے پیسا اللہ میرا بندہ محنت مزدوریاں کر کے اینج کر کے اپنے بچیاں واسطے ایک پلاٹ بنایا ہے نا اور محنت مزدوریاں کر کے ارادہ سی نا اسی انہوں تعمیر کرانگے انہوں جناب والا انہوں مکان نو بناواں گے کرائے تو جان چھٹ جائے گی اے جڑا کرائے تے رہن والا معاملہ ہے نا اللہ دے تو آسانیاں تے خلاصیاں مل جان گیاں اے جڑا بندہ ہے اے علاقے دا وڈا تے وڈیرا سینا اے دی گل بات کوٹ تے کچہریاں اندر چلیا کر دی سینا جدو میرا خامن دنیا تو چلا گیا انہیں جا کے کوٹ کچہری اندر رابطہ کیتا میرا پلاٹ ضبط کر لیا یا ایوگ اللذین آمنوا اموالکم ولا بینکم بالباطل اللہ پاک فرما دینے او ایمان دا دعویٰ کرنے والو ناجائز طریقے نال مال نہ کھاؤ او میرا ویر ناجائز طریقے دے نال اے بندے نے میرا پلاٹ ضبط کر لیا اللہ اپنا مکان بنا لیا اپنے بچیاں دا مکان بنا لیا ٹور میرا خامد بھی دنیا تو گیا ہے ٹور اج اے بھی دنیا تو گیا ہے اللہ اکبر اللہ امیر بھی دنیا تو چلا گیا غریب بھی دنیا تو چلا گیا ایدی زندگی دی اندر میں کچھ نہیں کر سکی میری کسی نے کوئی گال نہیں سنی زندگی اندر نہیں کچھ کر سکی آج دی قبر تے آکے بد دعاواں تے کر سکنیاں اور یارو اللہ دے نبی نے فرمایا ان دماءکم و اموالکم حرام علیکم آ جاؤ لوگو مار ساریاں نے جانا ہے دنیا تو ساریاں نے چلے جانا ہے آ جاؤ ناجائز طریقے نال مال نہ کھاؤ ناجائز طریقے نال مال نو ضبط نہ کرو انج دنیا تو زندگی گزار کے جاؤ دنیا تو جاندہ گئے لوگ کہن اللہ اے بندہ بڑی اچھا بندہ سی اللہ اے دے گناہاں نو معاف کر کے جنت عطا کر دے اوے انج دی زندگی گزار کے نہ جائیں لوگاں نے تینو کندیاں تے اٹھایا گئے تے لوگ کہن چنگا گویا زمین تو بوجھ ہلکا ہو گیا اللہ
اللہ سونے انہیں جو جو ساڑھے تے ظلم کیتا ہے آج مالکہ تیرے شکنجے اندر آ گیا ہے اللہ ساڑھے سارے بدلے دے کڑو لے لینا اللہ اکبر فرمایا ان دماءکم و اموالکم حرام علیکم اللہ دے نبی فرما دینے اور میرے پیارے صحابہ کرام اللہ پاک نے توڑے تے مسلمان دا خون بھی گرام کر دیتا ہے اور مسلمان دا مال بھی ناجائز طریقے نال کھان تو گرام کر دیتا ہے اللہ اکبر اللہ دیکھئے یار اے غور و فکر کیجئے آخری خطبہ ہے میرے پیغمبر دا دنیا تو رحلت فرمان دے پینے اور اتنی فکر اپنی امت دی کہ میری امت آج اسی دین سمجھ لیا نماز کی سمجھے بولو دین سمجھے نماز روزہ حج زکاة صدقہ و خیرات با اتھے ایک رہنا نمازاں پڑھی جانیاں نے تے پلاٹاں تے قبضہ نمازاں پڑھی جانیاں نے تے رشوتاں چھڑنیاں نمازاں پڑھی جانیاں نے سودی کاروبار چھڑنا بولو نمازاں پڑھی جانیاں نے تے لوگاں تے ظلم بھی بولو کری جانے اور یارو دین ایڈا چھوٹا دین نہیں جنہ کسی بنا لے ہے نماز روزہ حج زکاة صدقہ و خیرات یہ تے ہے حقوق اللہ یعنی کہ اگر تو نماز نہیں پڑھے گا رب دا حق نہیں ادا ہوئے گا کل قیامت والے دن رب تینوں آپے پوچھ لے گا مگر جو میرے پیغمبر نے آخری خطبے اندر بیان کیتا واضح و نصیحت فرمائی ایدہ تعلق حقوق العباد دے نال ہے اور اللہ دے نبی نے فرمایا کہ حقوق العباد رب انی دیر معاف نہیں جے کردہ جنی دیر بندے دے کڑو معافی میں نے کدی کدی نا ماشاءاللہ عالم کوئی بندہ نہ بھی ہوئے نا تے بڑے نکتے دی پوائنٹ دی گل کر دیندہ ہے اسی حدیث پڑھائی بھی اور ساڑھے استادہ نے بھی پڑھائی بڑے بڑے عالم دین پڑھ دے پڑھان دے سن دے سنان دے رہے مگر ایک جملہ جیڑا ہے نا بیان کیتا جاندہ ہے پائیو یوم عرفہ دا روزہ جیڑا ہے نا وہ 2 سال دے گناہ منوں بولو تے ساڑھے انشاءاللہ معاف ہو گئے انشاءاللہ کیونکہ میرے پیغمبر دا فرمان ہے کہ جیڑا یوم عرفہ دا ایک روزہ رکھ دے اللہ دے 2 سال دے گناہ ایک گزشتہ سال گزریا اور ایک آؤندہ سال اللہ 2 سالاں دے گناہ ساڑھے معاف فرما دے میں نے ایک بات بڑی پیاری لگی ساڑھے مسجد دے ماسٹر اشرف صاحب ماشاءاللہ مسجد نال بڑا پیار محبت ساریاں دا بڑا زیادہ ہے ایک دن نا یوم عرفہ دے حوالے نال انہاں نے سپیکر تے حدیث ہی سنائی اسی درس دیتا انہاں نے سپیکر جو سنا دیتی ایک گل انہاں نے کہی کہ بھائیو یوم عرفہ دا روزہ جیڑا بندہ رکھ دے رب دے 2 سال دے گناہ معاف کر دے حقوق اللہ کر دیندہ جے حقوق العباد بڑی پیاری انہوں نے گل کی تھی پوائنٹ بڑا پیارا یعنی کہ حقوق اللہ گناہ رب معاف کرے گا کیونکہ او دا تعلق کی دے نالے بولو اللہ نال تے حقوق العباد دا تعلق تواڈے نال میرا اور تواڈے جو آپس دے اندر ہے ایدہ تعلق ہے حقوق العباد تے اللہ دے نبی نے 2 وصیتاں جڑیاں بیان فرمائیاں ان دماءکم و اموالکم حرام علیکم انہاں دوواں دا تعلق کی دے نال ہے بولو تے صحیح حقوق العباد دے نال کسے نو ناجائز قتل کرنا بولو ناجائز قتل نہیں کرنا اللہ اس کبیرہ گناہ تو سانو محفوظ فرمائے تے دوسرا گناہ و اموالکم ناجائز طریقے نال مال بھی کھانا بولو نماز بھی پڑھنی روزہ بھی رکھنا حج بھی کرنا صدقہ و خیرات بھی کرنا ساریاں نیکیاں کرنیاں حقوق اللہ والیاں مگر حقوق العباد دے اندر کسے دا ناجائز طریقے نال مال کھانا اللہ دے حضور دعا ہے جو 2 وصیتاں اللہ دے نبی دیاں تواڈے سامنے بیان فرمائیاں نے اللہ پاک مینوں اور تانوں عمل کرن دی توفیق عطا فرمائے زندگی نے وفا کیتی رب نے موقع دیتا
انشاءاللہ باقی بعد اندر بیان ہون گیاں وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.